تسی ایتھے مکا دیو. آپ فرماتے ہیں تیری ہر ادا پہ ہے جان فدا، مجھے ہر ادا نے مزہ دیا. اچھا اس ادا تے فدا ہے نا کہ حضرت بلال مقابے دی چھت تے کھڑا کیتا ہے. اس ادا تے ہاں نا فدا کہ حضرت عثمان بن ابی طلحہ نو چابی دیتی تے فرمایا سنبھال لے. ہیں اس ادا تے ہاں نا فدا کہ کافراں نو کیتا معاف. تے پھر اس ادا تے بھی ہاں نا فدا حضرت علی نو فرمایا آ چڑھ جا کنتھا تے. تے پھر اس ادا تے بھی فدا ہاں نا کہ سجدہ نو فرمایا بیٹی روٹی تو میں اس واسطے لائی ہے تیری پریشانی ختم ہو جاوے اب اثر نہیں کر سکتی. کہ پھر پڑھنا چاہیے انہیں سمجھے کہ بریلی کے بابے نے سمندر کو ایک پیالے کے کوسے درج بند کیتا. آپ فرماتے ہیں تیری ہر ادا پہ ہے جان فدا، مجھے ہر ادا